میم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتا من ربک انہ هو السمیع العلیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا اور نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے ان گنت لا تعداد درود و سلام دے بعد آج 14 شعبان 18 مارچ سن 2022 کا خطبہ جمعۃ المبارکہ ماہ شعبان اور مروجہ شب برات کے موضوع تے ہوئے گا۔ دعا ہے اللہ حق سچ بیان کرنے دی توفیق عنایت فرمائے۔ دین امانت ہے، عالم اوہی دیانتدار اور امانت دار ہے جو اللہ دا دین منوان اس طرح پہنچائے جس طرح اللہ اور رسول نے بیان کیتا ہے۔ دنیا دی کسے امانت اندر اگر کوئی انسان وعدہ گھاٹا کرے تے ہر بندہ انہوں کہندا ہے کہ اے خائن ہے، خیانت کرنے والا ہے، ظالم ہے، چور ہے، ڈاکو ہے، بد دیانت ہے۔ اگر دنیا دی کسے امانت دے اندر کوئی بندہ وعدہ گھاٹا کرے تے ہر بندہ انہوں بد دیانت کہندا ہے، لیکن بڑا افسوس ہے بڑے بڑے پڑھے لکھے دانشوراں، دناواں، ججاں، وکیلاں اور ماسٹراں، ڈاکٹراں لوگاں تے جو اپنے آپ نو بہت بڑا سکالر بھی سمجھتے ہیں اور دین دے معاملے اندر اگر کوئی بات کرے تے پھر وہ ناراضگی اختیار کرتے ہیں۔ انہوں یہ کہا جائے کہ اس جگہ تے تہاڈی امانت دے اندر خیانت ہوئی ہے، چور لگ گئے نے، نقصان ہو گیا ہے، تے وہ بھی آدھے نے چھڈو جی جتے کوئی لگا ہے انہوں لگا رہن دیو۔ محلے دے اندر محلے دار مل کے اپنے گھراں، مکاناں، کارخانیاں، دکاناں دی حفاظت واسطے چوکیدار مقرر کرتے ہیں، پہرے دار مقرر کرتے ہیں، انہوں تنخواہ دیندے نے، وہ دس دے سائڈ تے ہو کے کہ تہاڈی دکان نو چور لگے نے، میں چور پکڑ لینے نشان دہی کرے تے انہوں انعام دیتا جاتا ہے، گورنمنٹ بھی انعام دیندی ہے، محلے والے بھی شابش دیندے نے۔ پہ انہیں سانو دسیا ہے کہ تہاڈے مال نو، دکان نو، کارخانے نو، گھر نو چور لگا ہے، تہاڈا یہ مال لے کے جا رہا، نقصان ہو جائے گا، وقت نال تسی یہ دی حفاظت کر لو۔ بڑے افسوس دی بات ہے کہ ایک عالم اگر محنت کوشش کر کے جان تلی تے رکھ کے تواڈے دین دی حفاظت واسطے تواڈی نشاندہی کردا ہے کہ ایتھے تواڈے دین نو چور لگا جے، بچ جاؤ، اپنا دین ایمان بچا لو،
تے او دے تے مقدمے کرتے ہیں، ناراض ہوندے نے، شکایتاں کرتے ہیں، مسجد ہی چھڑ جاتے ہیں کہ انہیں سانو دسیا کیوں ہے جی یہ مولوی تے اختلافی گلاں کرتا ہے۔ میرے ویرو چور تے گل کہے کہ بھئی انہیں دسیا کیوں ہے، میرا کام بنتا سی پیا، انہیں میرا کام بگاڑیا ہے، تے مالک نو تے نہیں نہ ناراض ہونا چاہیے، انہوں تے خوش ہونا چاہیے کہ میرے مال دی حفاظت انہیں کیتی ہے، میری ہمدردی اندر انہیں گل کیتی ہے۔ تے جے الٹا مالک ہی ناراض ہوئے کہ تو کون ہے مینوں دسن والا، جتھے کوئی لگا ہے لگا ہی رہن دے، کوئی میں ٹھیک ہے نا، انہوں کوئی عقل مند کہے گا۔ ہن جان زیادہ عزیز پیاری ہے، ایمان زیادہ پیارا ہے یا مال زیادہ پیارا ہے؟ میرے بھائیوں، نہ مال تے نہ جان، سب تو زیادہ قیمتی ایمان ہے۔ تہاڈا قاتل کوئی دس دینا کہ اگے تیرے تھڑے بیٹھے نے، تیرا دشمن بیٹھا ہے مسلح ہو کے، تے وہ راہ چھڑ جاتا ہے۔ وہ جان دی حفاظت والا شکریہ دا مستحق ہے، مال دی حفاظت کرنے والا شکریہ دا مستحق تے انعام دا مستحق ہے۔ تے جڑا اصل سرمایہ قیمت ایمان ہے جو قبر وچ حشر وچ ہمیشہ کم آنا ہے، او دی حفاظت کرنے والا تے او دی نشاندہی کرنے والا جڑا ہے او ملزم تے مجرم ہے، وہ دے کول جانا ہی نہیں جی، اختلافی گلاں کرتا ہے، کون ہے سانو یہو جیاں گلاں کرنے والا؟ کیوں بھائی؟ میرے ویرو، دنیا دے اتے بندے نو بیماری لگ جاندی ہے، بیمار ہو جاتا ہے، بچہ بیمار، بیوی بیمار، بھائی بیمار، آپ بیمار، کوالیفائڈ ڈاکٹر لبنے آ کے انہوں فیس بھی زیادہ دیاں گے، او دا ترلا بھی ماراں گے، وقت بھی لائیں گے، پھر وہ ٹیکہ بھی لگائے گا، ٹیکے دی بھی درد ہوئے گی کہ نہیں بھائی؟ اگر وہ آپریشن تے قابل ہے تو وہ کو آپریشن بھی کرواواں گے، وقت لائیں گے، پیسے فیس دیاں گے، پھر آپریشن کرائیں گے تو شکریہ بھی ادا۔ مولوی مفت دا دین دسدا نا خالص تو وہ خلاف ہو جاواں گے۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہاں اگر مولوی کوئی بددیانتی کرے، اس دین امانت وچ خیانت کرے، او دا مجرم اوے، او ملزم ہے، ذمہ دار اوے، انہوں رب پوچھے گا۔ اچھا نرا اوہی نہیں، تہانوں بھی نال پوچھے گا کہ تسی صرف اے دے کلے پیچھے کیوں لگے رہے ہو، تہانوں سیر تے کوئی عالم نظر نہیں آیا؟ او دے کولوں بھی تسی تحقیق کر لینی سی۔ گھر دے معاملے دے اندر، کسے کاروبار دے معاملے دے اندر، دنیا دے معاملے دے اندر 7 بندیاں کولوں 10 بندیاں کولوں 100 بندے کولوں بندہ مشورہ لیندا، یار مینوں کدے نقصان نہ ہو جائے، مینوں گھاٹا نہ پی جائے اس کاروبار دے اندر۔ کدی دین دے معاملے چ بھی کوئی 4 عالم کٹھے کر کے تے انہیں مشورہ لے آئے، میرے ویرو مولویو عالمو مینوں دسو صحیح راہ کیڑی ہے؟ سیاست دے اندر دیکھ لو ساریاں جماعتاں کٹھیاں ہو گئی نے، کسے نو اس گل دا خیال نہیں، کوئی شیعہ ہے، کوئی بریلوی ہے، کوئی دیوبندی ہے، کوئی اہل حدیث ہے، سارے کٹھے نے نا سیاست واسطے۔ دین واسطے کیوں نہیں سارے کٹھے ہوندے؟ مل جل کے باہمی مشورے دے نال کوئی مسائل حل کیوں نہیں کر لیندے؟ اگر جی مولویاں اختلاف پائے نے، وہ بھائی تسی مولویاں نو بٹھاؤ، انہاں نو سمجھاؤ کہ حضرت صاحب تہاڈی ذمہ داری دین دسن دیے، دین بیان کرن دیے، دین بنان دی نہیں۔
ڈاکیا وہ ایماندار ہے جڑا اسی طرح ہی منوان مال تواڈے کول پچھوں آیا پہنچا دے او دے وچ نہ پا سکدا ہے نہ اس لفافے چ کوئی چیز کڈ سکدا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے فرمایا میرے حبیب بلغ ما انزل الیک من ربک فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ تو میرے بندیاں تاکر میری مخلوق تاکر لوگاں تاکر پہنچا دے او دین جیڑا میں تیری طرف وحی کیتا۔ بلغ ما انزل الیک، او منوان اسی طرح پہنچانا ہے جس طرح میں تیرے وال نازل کیتا ہے۔ اگر او دے اندر کوئی وعدہ کاٹا ہویا تے اے دا ذمہ دار تو ہے۔ فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اگر تو اسی طرح منوان نہ پہنچایا تو پھر سمجھ نہیں تو اپنی رسالت دا حق ادا نہیں کیتا۔ رہ گئی بات کہ خالص حق بات دسن اندر جو مشکلیں آنیاں نے، مصیبتاں آنیاں نے، پریشانیاں آنیاں نے، دکھ آنے نے، مارا پینیاں نے، پتھر پینے نے، جہاد کرنے پینے نے، بھکھاں برداشت کرنیاں پینیاں نے، حملے بھی ہونے نے۔ ساری دنیا آ گل کہندی ہے تو آ نویں گل کرنا ہے۔ فرمایا اس بات کا فکر نہیں کرنا، ڈیوٹی تیری میں لگانا وا تے تینوں انہاں دے حملیاں کو بچانا بھی میرا کام ہے۔ اے میں گارنٹی دینا میں تینوں واللہ یعصمک من الناس، میں تینوں لوگاں کو بچا کے رکھاں گا۔ لوگ حملے کرن گے، قتل کرنا چاہن گے، مارنا چاہن گے، میں تینوں بچا کے وکھاواں گا۔ تیرا کام ہے میرا دین پہنچانا، میرا کام ہے تینوں لوگاں کو بچانا۔ اس تو یہ سمجھ آندی ہے حق بیان کرنے والے دی مدد کرنا ضروری ہے۔ حق بیان کرنے والے دی مدد کرنی ضروری ہے، اللہ نے گارنٹی دیتی ہے۔ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حق بیان کیتا ہے، مشکل آئیاں نے، مصیبت آئیاں نے، دکھ آئے نے، پریشانیاں آئیاں نے، بائی کاٹ ہوئے نے، شیب ابی طالب دے اندر بند ہوئے نے، یہاں تک کہ مکہ بھی چھوڑنا پیا ہے، برادری چھوڑنی پئی ہے، بڑے بڑے رشتہ دار چھوڑنے پے نے، لیکن حق دا دامن نہیں چھوڑیا۔ برادری واسطے، محلے واسطے، شہر واسطے دین دے اندر لچک نہیں آن دیتی۔ ساری دنیا مکے اندر ایک مرتبہ زندگی دے اندر جانا سعادت سمجھ دیئے، لیکن اس نبی نے اللہ دی رضا دی خاطر مکہ بھی چھوڑ دیتا ہے۔ رب نے فرمایا ہن مکہ بھی چھوڑ دے۔ دین دسیا ہے، دین ہے کیا؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر بڑے بڑے صاف شفاف الفاظ نال وضاحت فرما دیتی، کوئی ابہام شک شبہ نہیں رہن دیتا۔ اعلان ہویا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ لوگو میں تواڈے واسطے دین اسلام نو پسند فرمایا ہے اور تے دینا دی انتہا کر دیتی ہے۔ عبادت لائق صرف میری اکیلی ذات ہے، اطاعت دے لائق صرف محمد دی اکیلی ذات ہے صلی اللہ علیہ وسلم، اور اس رہنما اصول سمجھن واسطے قرآن کافی ہے، اور اس قرآن نو سمجھان والا مفسر محمد رسول اللہ کافی ہے۔
یہ ہے دین اسلام کامل اور مکمل. کسی تیسری چیز دی وچ کوئی گنجائش اور ضرورت نہیں. رب دین دین والا ہے، جبریل امین لے کے آنے والا ہے، محمد صلی اللہ علیہ وسلم سمجھان والا ہے. نہ رب وچ کوئی شک، نہ جبریل وچ کوئی شک تے نہ محمد دے سمجھان وچ کوئی شک. لیکن انہوں اجے بھی یقین نہیں آیا کہ اے دین واقعی کامل مکمل ہے یا نہیں. انہاں کیا نہیں وہ دین مننا جڑا مولویاں نے دسنا ہے، جڑا سانو ساڈے پیراں نے دسنا ہے، جڑا سانو ساڈے گدی نشیناں نے دسنا ہے. اور ویکھو جی تسی اماماں دے منکر ہو، تسی مولویاں دے منکر ہو، پیراں دے، عالماں دے، مفتیاں دے، شیخ الحدیثاں دے، تسی کیویں دین سمجھ سکتے ہو جے انہاں دی نہ منو گے؟ بھائی اسی نہ کسے عالم دے، نہ کسے مولوی دے، نہ پیر دے، نہ امام دے منکر ہاں. اسی آنے عالم، مولوی، پیر، امام دی ذمہ داری ہے او سانو آیا رب دا دین اسی طرح دسے جویں انہاں دسیا ہے، جویں انہاں انہاں عطا کیتا ہے، جویں انہاں سمجھایا ہے اوویں سمجھان. اپنے کولوں اے نہ دین بنان، دین سنان دی، بیان کرن دی ذمہ داری ہے، دین بنان دی ذمہ داری ہے نہ دی نہیں. جے دین اسی طرح دسن نہ بیان نہ کرن تے مجرم نے، اپنے کولوں بیان کرن تے پھر بھی مجرم نے. بڑی توجہ چاہیے. اج رات نو پورے ملک دے اندر لاکھوں کروڑوں روپے لوگ خرچ کرن گے، لگان گے. علماء بڑے بڑے جلسے جلوس کرن گے، مساجد چراغاں کیتیاں جا رہی نے، بڑیاں بڑیاں عمارتاں سجائیاں جا رہی نے، لائٹنگ کیتی جا رہی ہے. اور کیا کی جا رہا ہے کہ اے شب برات ہے، اے منانی ہے. کیوں منانی ہے؟ اس واسطے کہ اس رات نو اللہ آسمان دنیا تے نازل ہوندے نے. بنو کلب دیا بھیڑاں دے جسم تے جتنے وال نے اونے بندیاں نو اللہ تعالیٰ اس رات نو معاف کر دے. اے بیان ہونا ہے اور لوگ کرتے ہیں. ایہو مقام جو میں تواڈے سامنے سورہ الدخان دا تلاوت کیتا ہے 25واں پارہ ہے. ایہو ہی آیت پڑھ پڑھ کے تے لوگاں نے بیان اے کرنا ہے کہ اے او رات ہے جدے اندر اللہ تبارک و تعالی پورے سال دا بجٹ تیار کرتا ہے، پیدا ہونے والیاں دے نام لکھ دینا ہے اور فوت ہونے والیاں دے نام کٹ دینا ہے. اس رات نو اے سارے معاملات اللہ انجام دیتا ہے فرشتیاں دے صورت دے اندر کے انہاں نو حکم فرماتے ہیں. پھر رمضان المبارک دے اندر بھی تاک راتاں دے اندر ایہو آیت پڑھن گے، ادو بھی یہی گل کرن گے کہ لیلۃ القدر دے اندر اللہ تبارک و تعالی فیصلے کرتے ہیں. پورے سال دا نظام جو تیار کرنا ہوتا ہے وہ دا خاکہ فرشتیاں نو سونپ دیندے نے. بھائیو اے تقریباً 1 مہینے دے بعد
پھر انہوں نے یہو ہی بات کرنی ہے کیا مہینے سوا مہینے بعد یہ رات 2 باری آ چکی ہے؟ نہیں، لوگ مولوی تے روپے پیسے نچھاور کرن گے، گل نہیں سمجھن گے کہ مولوی صاحب اجے 15 شعبان نو تساں یہو گلاں شب برات دے متعلق کہیاں سن، اج تسی 21 رمضان 23 رمضان 25 رمضان 27 رمضان 29 رمضان دیاں راتاں دے متعلق بھی اوہی بات کرتے ہو پے، انہاں دونوں چوں کیڑی بات تہاڈی سچی ہے؟ رات تے ایک ہی ہے نا، جے تے 15 شعبان والی ہے تے پھر رمضان وچ نہیں، اگر وہ رمضان وچ ہے تو پھر وہ 15 شعبان نہیں، ایک ہی رات ہو سکتی ہے نا سال یہ سوا مہینے 1.5 مہینے 2 دن ہی آ جانیاں۔ توجہ نال یہ ہوئی مقام اللہ فرماندے نے حامیم والکتاب المبین، قسم ہے کتاب مبین دی، سورہ الدخان 25واں پارہ، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، یقیناً اسا نازل فرمایا ہے اس قرآن نو لیلہ مبارکہ دے اندر، لیلۃ مبارکہ دے اندر، ایک ایڑی انا کنا منذرین، اسی ہاں ڈرانے والے۔ لیلہ مبارکہ کیڑی ہے؟ توجہ بھائی لفظ قرآن دے بعد وچ نہ کرنا، سارے مولوی آ کہندے نے یہ نویں گل کرتے ہیں۔ اللہ فرماندے نے فیہا یفرق کل امر حکیم، اے لیلہ مبارکہ او لیلہ مبارکہ ہے، رات برکت والی ہے جدے اندر فیصلے کیتے جاندے نے ہر کام دے، امر من عندنا انا کنا مرسلین، اللہ فرماندے نے اے ساڈی طرفوں فیصلے نے سارے، اسی کرن والے ہاں، سانو پتہ ہے کہ اساں کس طرح یہ نظام چلانا ہے کائنات دا، اسی حکمت والے سارے فیصلے کرن والے ہاں، ساڈی طرفوں حکم ہوندا ہے، اسی بھیجن والے ہاں فرشتیاں نو، احکام نو، اسی نظام نو چلان والے ہاں، ترتیب دینے والے ہاں، رحمت من ربک، اے رحمت تیرے رب دی طرفوں، انہ هو السمیع العلیم، وہ سننے والا بھی تے جاننے والا بھی ہے۔ ہر بندہ جتے جو گل کرتا ہے وہ دیو سنتا ہے، ہر بندہ جتے جو گل کرتا ہے وہ دیو سنتا ہے، تے پھر وہ جانتا بھی ہے، کئی سنتے نے تے سمجھ نہیں آتی، کئی سنتے نے سمجھ بھی آتی ہے تے حل نہیں کر سکتے، وہ سنتا بھی ہے تے جانتا بھی ہے تے پھر وہ حل بھی کرتا ہے۔ ذرا سنیے ہوں، اللہ فرماندے نے میں وہ حل بھی کرنا وا، سننا بھی ہاں تے جاننا بھی ہاں تے وہ حل بھی، مشکل بھی حل کر دینا وا۔ ہوں میرا ویر کہندا ہے کہ جناب اس رات نو اس واسطے اسی قبرستان جانے ہاں کہ اللہ تبارک و تعالی سبحانہ دنیا تے نزول فرماندے نے، اللہ تعالیٰ آسمان دنیا تے نزول فرماندے نے اس رات نو، یہ سارے کٹھے ہو کے گھر چھڑ کے قبراں نو چلے جاندے نے۔ کوئی مہمان اگر کسے وال آوے تو وہ گھر چھڑ کے ٹر جاتا ہے، کی کرنا چاہیے؟
مہمان کا استقبال کرنا چاہیے تے گھر رہنا چاہیے. اچھا یا تو مینوں یہ دسیا جائے کہ رب صرف قبرستان میں آتا ہے؟ کیوں بھائی قبرستان چلتا نا. یہ کوئی زرداری نواز شریف عمران تے نہیں کہ جہاں جلسہ فلانی گراؤنڈ چوتھے سارے چلو بھائی. تے جڑے لوگ کہتے ہیں جی رب اس رات نو دنیا تے آؤندا ہے اسی اس واسطے جاگنے آؤ. میں کہنا میرے ویرو اے عقل دے بھی خلاف ہے کہ تسی قبراں وچ چلے جاؤ. جاگو. میرے نبی صحیح بخاری دے اندر حدیث آ اللہ دے رسول فرماندے نے ینزل کل لیلۃ رب تے ہر رات نو نازل ہوندا ہے. اے پورے سال وچ ایک رات سمجھدا کہ رب نازل ہویا ہے. میرے نبی فرماندے نے میں نبی دا فرمان پڑھ کے سنا رہا ہاں. ینزل کل لیلۃ اللہ فرماندے نے میں ہر رات نو نازل ہونا. وہ رات رات ہی نہیں جس رات وچ رب نازل نہیں ہوندا. تے پھر سال پچھوں ایک رات بھی قبر وچ پج جانا قبراں وچ. اگر یہ معنی سی تے پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم کیا صرف ایک رات ہی گئے نے؟ اور بقی غرقت دے اندر تے میرے نبی کئی راتاں جاندے ہوندے سن. بلکہ صحیح مسلم شریف دے اندر سیدہ عائشہ ام المومنین فرماندیاں نے جدو میری واری ہوندی سی تے میری ہر واری والے دل محمد بقی غرقت وچ جاندے سن. کیوں بھئی گل دی سمجھ آئی جے؟ کتھے مولوی نے تانوں اتھوں تک گل سمجھانی ہے؟ انہیں صرف اپنی کھیر کھان تک رہنا ہے, محفل تک رہنا ہے, پیسے کٹھے کرن تک. میرے نبی 10 سال بعد صرف ایک دن ہی گئے ہون, باقی دنوں وچ نہیں گئے. تے جے نبی اگے پیچھے بھی جاندے سن تے تو اگے پیچھے کیوں نہیں جاندا؟ ایک رات نو جشن دا سما دے لینا تے کوئی انصاف نہیں. پھر دوسری بات ہے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم صرف 15 شعبان نو جان والی دنیا دی کوئی صحیح حدیث ہے ہی نہیں کہ 15 شعبان نو گئے ہون. جنیاں روایتاں نے ساریاں ضعیف نے. کسے روایت دے اندر 15 شعبان دی وضاحت کوئی نہیں کہ نبی 15 شعبان نو گئے ہون. جیڑی صحیح روایت ہے وہ 15 شعبان دی وضاحت کوئی نہیں. جدے وچ 15 شعبان دی وضاحت ہے وہ روایت ہی صحیح نہیں. اے ایسا ایک موضوع ہے کہ کوئی دیانت داری نال سمجھن دی کوشش کرے. دین کسے دی جاگیر اجارہ داری نہیں, ہر ایک دا حق سمجھے کوشش کرے. ماہ شعبان دی فضیلت روزیاں دی حد تک ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کثرت نال روزے رکھتے ہیں اس مہینے دے اندر. بلکہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے کہ شعبان اور رمضان اے متصل نے. تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لوگ اس مہینے دی عظمت تو غافل نے, لوگوں پتہ ہی نہیں. میں اس وقت کثرت نال روزے رکھنا وا. اس مہینے دے اندر اعمال پیش کیتے جاندے نے تے میں محبوب رکھنا وا, پسند کرنا وا. جدو اعمال پیش ہون تے میں روزے والا ہوا. کیوں بھائی آج ہن اس آیت دا خلاصہ کہ اللہ تبارک و تعالی نے رمضان دے اندر او بجٹ مکمل کرنا ہے,
اس تو پہلا اس سال دا حساب ہو جائے گا. رمضان وچ اگے نواں سلسلہ شروع ہو جائے گا. یہ سارے سال دے اعمال شعبان وچ مکمل ہو جان گے. وہ رات کیڑی ہے ہن؟ وہ رات لیلہ مبارکہ جنوں سورہ دخان وچ کیا گیا ہے. وہ لیلہ مبارکہ قرآن دے دوسرے دو مقام وضاحت کرتے ہیں کہ وہ لیلۃ القدر ہے. انا انزلناہ فی لیلۃ القدر. اتنے بھی کی آیا بھائی؟ اتنے بھی اللہ فرماندے نے پہ اے قرآن کتاب اوے والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ. اے کتاب او کتاب ہے جیڑی نازل کیتی گئی ہے لیلہ مبارکہ دے اندر. لیلہ مبارکہ کیڑی ہے؟ انا کنا منذرین. او لیلہ مبارکہ ہے کہ اسی یہاں ڈرانے والے. فیہا یفرق کل امر حکیم. اس لیلہ مبارکہ دے اندر ہر حکمت والے کام دے فیصلے ہوندے نے. ہن قرآن دا دوسرا مقام انا انزلناہ فی لیلۃ القدر. اسا نازل فرمایا ہے اس قرآن نو لیلۃ القدر دے اندر. سورہ دخان دے اندر لیلہ مبارکہ کیا ہے تے سورہ قدر دے اندر لیلۃ انا انزلنا فی لیلۃ القدر ما ادراک ما لیلۃ القدر خیر من الف شہر. 1000 مہینے دی عبادت نالوں افضل تے اعلی ہے جدے وچ قرآن نازل ہویا. یہ دو مقام دس دینے پہ. یہ رات نو قرآن نازل ہویا لیلہ مبارکہ دے اندر لیلۃ القدر دے اندر. اللہ لیلۃ القدر تے لیلہ مبارکہ کیڑی ہے؟ تیسرے مقام تے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. اے لیلہ مبارکہ تے لیلہ قدر رمضان المبارک دے اندر ہے. شہر رمضان الذی انزل فیہ اے مہینہ رمضان دا مہینہ جد وچ قرآن. اس جگہ تے رمضان دا مہینہ کیا ہے؟ اونا دو جگہ دے اتے سورہ قدر تے سورہ دخان وچ وضاحت کر دیتی ہے. رمضان دی کیڑی رات نو فرمایا فیہا یفرق کل امر حکیم. اس رات نو نازل ہویا ہے جس رات وچ فیصلے کیتے جاندے نے. بھائی قرآن دے 3 مقام نے جنہ تو وضاحت ہو گئی ہے کہ قرآن رمضان وچ نازل ہویا ہے. تے رمضان دی بھی رات مبارکہ لیلہ دے اندر او کیڑی ہے جنوں تلاش کرنے واسطے میرے نبی تکاف بندے ہوندے نے. تاک راتاں وچوں کوئی رات ہو سکتی ہے. اج نہ صرف 27ویں بنائی ہے نا انہاں واسطے بھی لمحہ فکریہ ہے. گزارش کرنا اگر 27ویں رمضان دی ہوئے لیلۃ القدر تے پھر انہاں باقی راتاں وچ تلاش کرن دا کی معنی ہے؟ اگر یقینی ہوئے کہ لیلۃ القدر 27 نو ہے تو پھر 21 23 25 27 29 نو تلاش کرن دا کی مانا؟ میرے نبی فرماندے نے او میرے ساتھیو میں تانوں لیلۃ القدر دسن واسطے نکلے آسا. مینوں رب نے دس دتی سی تے میں تانوں دسن واسطے نکلے آسا کہ لیلۃ القدر فلانی رات ہے. لیکن رستے دے اندر ویکھیا کچھ بندے لڑتے نے پے. میں انہاں نوں چھڑان لگ پیا, انہاں دے دھیانے لگ گیا تے رب نے میرے تو لیلۃ القدر ہی بھلا دتی ہے. یہ لڑائی دا نتیجہ دے. ہن نبی نے فرمایا اینو تاک راتاں وچ تلاش کرو. کوئی دنیا دی حدیث اٹھا لو
لیلۃ القدر دا باب کڈ لو، قیام شہر رمضان دا آخری عشرہ کڈ لو، نبی دی عبادت کڈ لو۔ آخری عشرے وچ نبی لنگوٹا کر لیندے سن، آپ بھی اٹھ کے بیویاں نوں بھی اٹھاندے سن تے قیام کرتے سن۔ آپ اعتکاف بیٹھتے نے، جے ایک دینی ہوندی کہ فلانی رات لیلۃ القدر 27 دی ہے تے پھر باقی دن تلاش کرن دی تے ضرورت نہیں سی نا۔ تو میرے گل کرنا مقصد ہے، جدوں وضاحت ہو گئی قرآن دے 3 مقام تو کہ او لیلۃ القدر جدے وچ فیصلہ کیتا جاتا ہے او رمضان وچ قرآن نازل ہویا ہے۔ ہن اینی وضاحت ہوندیاں ہویا کسے روایت دی گل نہیں منی جائے گی کہ 15 شعبان نو فیصلے ہوندے نے۔ جے 15 شعبان نو فیصلے ہوندے ہون تے قرآن دے 3 مقام نو چٹڑانا پوے گا۔ تے محمد صلی اللہ علیہ وسلم نے جڑا فرمایا ہے اس رات نو فیصلے ہوندے نے۔ فیہا یفرق کل امر حکیم، وہ رات ہے جدے وچ قرآن نازل ہویا ہے۔ قرآن لیلۃ القدر لیلۃ القدر رمضان وچ، یہ تینے چیزاں قرآن نے دس دتیاں نے۔ ہن کسے مولوی دی گل نہیں منی جائے گی، یہ مولوی یہ گل کہندے نے میرے ویرو رہ گئی گل کہ شعبان دے اندر نبی روزے رکھدے نے تے ٹھیک ہے۔ ام سلمہ فرماندیاں نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کثرت نہ روزے رکھدے سن، فرماندیاں نے کہ اسا کسے مہینے دے اندر انہیں روزے نبی نو رکھ دیا نہیں ویکھیا جنہیں اسا شعبان اندر روزے رکھ دیا ویکھیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تقریباً مکمل مہینے دے روزے رکھ رہے نے۔ اس طرح معلوم ہوتا ہے کیوں اللہ دے رسول ہر سوار نو روزہ رکھ دے سن، ہر جمعرات نو روزہ 12 مہینے ہی رکھ دے سن، ہر سوار بھی ہوئے ہر جمعرات بھی ہوئے۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر شعبان دے آخر وچ بھی چلے گئے نے۔ تو اس بات میں سلمہ فرماندیاں نے کسے مہینے دے اندر انی کثرت نال مکمل مہینے دے روزے محمد نے نہیں رکھے جنہیں شعبان دے رکھے نے صلی اللہ علیہ وسلم۔ حضرت عائشہ فرماندی ہے مینوں بھی پھر موقع مل جاتا سی جڑے میرے روزے رہ جاندے سن نا ایام دی وجہ تو، میں بھی پھر اس شعبان دے اندر اپنے روزے پورے کر لیندی سا، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی ہر سوار نو میں تے جمعے رات نو تے اگے ہی رکھتے سن، لیکن شعبان دے اندر دیگر دنوں وچ بھی رکھتے سن تے ٹائم مل جاتا سی میرے رہے روزے بھی پھر اس مہینے وچ پورے ہو جاندے سن۔ عورتاں واسطے بہت بڑا مسئلہ ہوتا ہے، مرد تے ناتے توتے گھوڑے نے انہاں نوں کوئی مسئلہ نہیں، لیکن بیبیاں واسطے بڑا مسئلہ۔ اللہ دی قسم بیبیاں دا بہت بڑا حوصلہ ہے، بڑی ازمائش ہے انہاں تے۔ اللہ نے ایویں نہیں انہاں نوں مقام عطا فرمایا، کدرے انہاں دے 5-4 ہر مہینے دے اندر دن ہوندے نے، اللہ نے انہاں دناں دیاں نمازاں انہاں نوں معاف فرما دتیاں نے۔ روزے چونکہ سال بعد آنے ہوندے نے، رب نے فرمایا روزے بعد وچ رکھ لیا جے۔ کئی مولوی کہندے نے پہ حاملہ عورت دودھ پلان والی عورت اے بعد وچ بھی نہ رکھے، اے غلط گل۔ قرآن نے مریض حاملہ مرضعہ دا ذکر کٹھا فرمایا ہے، جویں بیمار بندہ یا مسافر بندہ سفر تو فارغ ہو کے بیماری تو فارغ ہو کے روزے رکھے گا، ایویں دودھ پلان والی تے حاملہ جدوں فارغ ہون گیاں ادو روزے رکھن گیاں، روزے معاف نہیں، نمازاں رب نے معاف فرما دتیاں نے۔ تو عرض کرنا چاہنا اللہ نے عورت نو بڑا حوصلہ دیتا ہے، مقام دیتا ہے، کدی یہ بچہ جنم دی وجہ تو رہ جاندے نے، اللہ اکبر، کدی بچہ جنم دی وجہ تو نفاس دی وجہ تو روزے رہ گئے، ہر مہینے وچ کچھ رہ گئے۔ اس طرح میرے بھائیوں کدی یہ روزے دودھ پلان دی وجہ تو رہ گئے، کدی حمل ہون دی وجہ تو رہ گئے، یہ واسطے بڑیاں مشکلاں نے۔ اس واسطے نبی کریم نے فرمایا
جیڑی عورت اپنے گھر وچ رہ کے من سلت خمسا وسامت شعرہا وطاعت بالہا وحفظت فرجہا، جیڑی عورت اپنے گھر وچ رہ کے سال دے رمضان والے روزے رکھ دیے، نماز دی پابندی کر دیے، خامن دی اطاعت کر دیے، اپنے جسم دی حفاظت کر دیے، میرے نبی نے فرمایا جیڑی عورت 4 کماں دی پابندی کر لیندی ہے، میں محمد اس بات دا ضامن ہاں رب او دے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دے گا۔ عورتاں نوں رب نے حوصلہ بھی بڑا دیتا ہے۔ مرد بڑی بڑی دور تک جنت دی تلاش وچ پھردا ہے، اینوں گھر بیٹھی نو اللہ تعالیٰ نے انہاں مشکلاں دا بدلہ دیتا ہے۔ جے تیرے تے مشکلاں نے تیرے واسطے دین وچ آسانیاں بھی بڑیاں نے۔ نہیں جمعہ پڑھن جانا مسجد وچ کوئی گل نہیں، آوے گی تے وہ الگ گل ہے، نبی منع نہیں کیتا۔ دین دی تعلیم حاصل کرنی چاہیے، جمعہ پڑھنے واسطے آنا چاہیے۔ سکولاں کالجاں وچ یونیورسٹیاں وچ ملازمت واسطے، بازاراں وچ دکاناں وچ، ہر معاملے وچ اے شریک ہوندیاں نے، تے مسجد وچ 1 گھنٹہ تو جمعے واسطے نہیں آ سکدیاں۔ کوئی دنیا دی حدیث نہیں کہ نبی نے منع فرمایا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عورتوں کو بڑا مقام دیتا ہے، بڑا انہاں دا حوصلہ بڑھایا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی انہاں دی بڑی رعایت فرمائی ہے، سہولتاں فرمائیاں نے۔ اسی تے پکی پکائی سرگی اٹھ کے کھان تو مجبور ہونے ہیں نا، وہ بیچاری پکا کے لے آ کے جی اٹھے کھا لو تو پھر بھی انہوں تراندا پیا ہے۔ وہ نالے بچے رواندی ہے، نالے اگاں بال کے روٹیاں پکاندی ہے، 2 گھنٹے پہلا اٹھ دیے، اے اٹھ کے کھان لگا بھی مجبور ہوندا ہے تے انہوں تراندا پیا۔ جی کتنا وہ حوصلہ ہے۔ اللہ یہو جیاں ماواں بھیناں دی کوشش محنت کابج قبول فرمائے۔ انشاءاللہ اے جنتی نے۔ میرے ویرو کتنا حوصلہ ہے اس عورت کا، ادا باپ، ادا بھائی، ادا سربراہ جتھے دل کرے اینو ٹور دے، پشاور، پنڈی، اسلام آباد، راول پنڈی، غیر ملک، کالے نال، گورے نال، چھوٹے نال، بڑے نال، اس بیچاری نو جیون ساتھی ویکھن بھی نہیں دتا جاندہ۔ میں حالانکہ اس بات کے خلاف ہاں، اگر عورت بچی کہندی ہے کہ میرا فلان جگہ تے نکاح کر دے ہو تو کر دینا چاہیے۔ اے برادریاں دا مسئلہ اسلام میں کوئی نہیں، عورت دی پسند ہونا چاہیے۔ ہاں عورت اپنی مرضی نہ نکاح نہیں کر سکتی، پسند کر سکتی ہے۔ پسند تے پابندی نہیں لگائی۔ رسول اللہ نے فرمایا ایک دوسرے نو دیکھ لین، مرد بے شک عورت نو دیکھ لے، عورت مرد نو دیکھ لے، دیکھن تے پابندی نہیں، لیکن بذات خود نکاح نہیں کر سکتی۔ او نبی نے فرمایا لا نکاح الا بولی، ولی دے بغیر نکاح نہیں ہوئے گا۔ یہ ولی لوگوں نے عدالتاں وچ رکھے نے، او ولی نہیں، ولی او جڑا جنن والا ہے، باپ ولی ہے۔ باپ دی موجودگی چ کوئی ولی بھرا بھی نہیں بن سکتا، کوئی رشتہ دار نہیں بن سکتا۔ آ جڑیاں آشناواں نال جان واسطے کوئی ولی بنا لیندیاں نے تے نکاح کر لیندیاں نے، وہ ولی نہیں ہوندے، وہ زنا ہی ہے، حرام دے بچے جاندیاں نے۔ نبی کہندے نے پہ لا نکاح الا بولی، ولی دے بغیر نکاح نہیں۔ اج دے جج تے افسوس ہے کہ جیڑا ککڑی دے مقدمے نو لے لیندا ہے، کڑی دے مقدمے نو لیندا ہی نہیں، آندا وہ اپنی مرضی ہے۔ ککڑی بھی تے اپنی مرضی نال ہی گئی تھی نا، جے گوانڈی پھڑ لے چھری پھیر لے تے آکھو نا اپنی مرضی نال آئی، اسی تے نہیں جا کے کھوڈے چوں کڈ کے آندی۔
اگے جوان ہے اپنی مرضی نال نہیں، جس نے دی پرورش کر کے ہن تک اتوں تک لے آندا ہے، یہ دولت روپیہ پیسہ لگایا، یہ عزت کی حفاظت کی، سکولے لے کے گیا، لے کے آیا، روپیہ پیسہ لگایا، انہوں محلے میں بہن جوگا چھڈیا، وہ باہر کیویں نکلے گا؟ فرمایا نہیں، لا نکاح الا بے ولی، ولی دے بغیر نکاح نہیں۔ جڑے آدھے اسی ولی ہاں جی، ولی تے بنایا ہے، اچھا یہ ولی بن گیا ہے، یہ مر گیا تو یہ وراثت انہوں ملے گی بھائی؟ یہ کون ہے؟ وہ کون ہے؟ یہ کون ہے؟ برادری کوئی نہیں، رشتے داری کوئی نہیں، یہ ولی جو بن گیا تو یہ مر گیا تو یہ وراثت پھر انہوں ملے گی؟ جہاں ولی کاغذات گورنمنٹ نے لکھیا ہے کچہریاں سٹام تے، وہ وراثت انہوں ملے گی؟ وہ بچے نال دا نکاح ہو سکتا ہے کہ نہیں؟ شریعت آندی ہے ہو سکتا ہے، تو جدو کاغذ بنن گے پھر وہ ہوے گا، نسب بھی بدل گیا ہے۔ اس واسطے میرے بھائیو، دین نو سمجھن دی کوشش کریا کرو، دین کی ہے، اسلام کی ہے۔ یہ جڑے میرے بھائی مولوی حضرات بڑیاں بڑیاں باتاں کرتے ہیں، جلسے کرتے ہیں، تے کہندے کی نے جی یہ بڑی فضیلت والا مہینہ ہے، اس مہینے دے اندر نبی کریم کو کوئی عبادت خاص ثابت نہیں، کوئی عبادت خاص ثابت نہیں۔ کئی لوگ بیان کرتے ہیں جی رات نو 100 رکعت پڑھو تے 100 فرشتے نازل ہون گے، 3 فرشتے عذاب تو نجات دلان گے، 3 فرشتے جڑا ہے وہ جہنم تو آزادی، 3 فرشتے جڑے وہ جنت کی بشارت دین گے، 10 جڑے نے دنیا دیا بلاواں تو محفوظ رکھن گے۔ 100 رکعت اس شبے برات نو پڑھ لو تو سارے کام ہو گئے نا بھائی، باقی پاویں فرض نماز بھی نہ پڑھے۔ رمضان المبارک دے اندر قیام دا مسئلہ ہے، تے قرآن کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، میرے نبی اٹھو قیام کرو۔ نبی اتنا لمبا قیام کرتا ہے، نبی دیاں انہاں پنڈلیاں دے اوتے ورم آ جاندا ہے، یہاں تک کہ اللہ فرماندے نے میرے نبی قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیل نال، سہج نال، تحمل نال قرآن پڑھیا کرو۔ میرے نبی کریم اتنا لمبا قیام کرتے ہیں رات نو رمضان دے اندر، یہاں تک کہ صحابہ کہتے ہیں کہ اسی نس بھج کے کھانا کھاتے سا، سانو خطرہ سی کہ سارے کو سیری دا کھانا ہی ختم نہ ہو جائے، اتنا لمبا قیام کرتے ہیں۔ امی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول تہاڈا گناہ ہی کوئی نہیں، تسی تے ہے ہی معصوم ہو، تسی اتنے لمبے قیام کیوں کرتے ہو؟ جدو تہاڈا گناہ کوئی نہیں تے اتنے لمبے قیام دا کی مقصد ہے؟ اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ افلا اکون عبدا شکورا، جے میرے تے رب نے اتنا احسان کیتا ہے میں رب دا شکر گزار بندہ نہ بنا؟ شکر گزار، اسی تے فرض گزار بھی نہیں بنتے تے نبی شکر گزار نفل پڑھ کے۔ پر لوگوں اللہ دی قسم تہجد دا اپنے ہی لطف ہے، قیام رمضان دا اپنے ہی لطف ہے۔ تہجد تے قیام اللیل اکو نماز ہے، نہ وکھرے۔ قیام اللیل، صلاۃ اللیل، تہجد، تراویح نماز اکو ہی ہے، تعداد اکو ہی ہے۔ نبی کریم رمضان وچ لمبا قیام کرتے سن، رکعتاں نہیں سن ود کرتے کہ رکعتاں جڑیاں نے روزیاں چ 20 تے اگے پیچھے 8، اجنا تہجد تے تراویح ود گھٹ کیتیاں نے نا جی، تراویحاں 20 نے، تہجد 8 کنیاں ہو گئیاں؟ 28، 8 تہجد دیاں تے 20، 28 تے 3
31 हो गई ना, क्योंकि ये भाई तिना तो घट वितर मानते ही नहीं। 31 रकातां हो गई। आ कुरान मेरे हाथ विच, अल्लाह की कसम उठा के कहना, नबी ने पूरी जिंदगी के अंदर 31 रकातां एक दिन भी अदा नहीं कीतियां। 20 रकातां वखरियां पढ़ियां होण तरावी दे नाम उत्ते, तहज्जुद 8 वखरियां पढ़ियां होण तहज्जुद दे नाम उत्ते, वितर 3 अलग पढ़े होण, 31 रकातां बनदियां ने। कोई आलम दुनिया का 31 रकातां नबी दी जिंदगी दे एक दिन में भी साबित कर दे, इंशाअल्लाह इस मिंबर ते मैं ऐलान भी करांगा और पढ़ावांगा भी। कोई इख्तलाफ नहीं, कोई लड़ाई नहीं, कोई झगड़ा नहीं। इहदे नाल ते गुस्सा नहीं ना मौलवी ने पुछया कि मसला पूछना भी कोई लड़ाई, वो जी फलाना मसीत छड्ड गया, किहड़ी गल्लों मौलवी ने मसला क्यों किया है? भाई मेरे वीर, जे तेरे को मसला है तो मौलवी नूं विखा दे। मौलवी ने तेरी खैर खाई वास्ते किया मेरे वीर, गलती सही आई। ते जे तू समझना मौलवी ने गलत किया तो तू मौलवी नूं सही हदीस लिया के विखा दे। मौलवी ना मने तो वह मुजरम है, तू ना मने तो तू मुजरम है। तो मैं अर्ज करना चाहना हूं, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस माह शाबान की इबादत कोई अलग नहीं दसी, कोई रकातां नहीं दसियां, 100 रकातां नहीं दसियां, 10 ते 20 रकातां नहीं दसियां। कई कहते ने जी रात का क़याम होवे ते सुबह का रोज़ा होवे, सिर्फ शाबान की वजह तो नबी ने नहीं दसिया। हाँ, तुसी अगर अगे मुसलसल रखते हो, क़याम करते हो, तुहाडी आदत है क़याम ही रोज़ करो। सुबह नूं अगर सोमवार है तो रोज़ा रखो, सुबह नूं अगर जुमेरात है तो भी समझ आइए। तुसी रात क़याम करो अपनी रूटीन ना, जी तुहाडी पुरानी रूटीन है तहज्जुद पढ़ने वाली, क़याम करने वाली, क़याम ही वही करो। सुबह अगर सोमवार है या जुमेरात है तो रोज़ा भी 15 शाबान दी वजह तो नहीं रोज़ा। ये नबी करीम ने कोई वजाहत नहीं फरमाई। हाँ, जिहड़ा बंदा कोई अगे अपनी रूटीन नाल इबादत करता पिया वो करेगा, उहदे वास्ते कोई मना नहीं। ये इस तरह ही है जिवें शाबान के आखिर विच नबी करीम ने फरमाया कि तुसी रेस्ट कर लिया करो कुछ दिन, ताकि अगों रमजान के रोजे रखने वास्ते ताकत आ जाए। तो जिहड़ा बंदा अपनी रूटीन नाल रखदा पिया सोमवार जुमेरात वो रखी जाए, उन्होंने मना। वो आप भी हुण शाबान के आखिर में एक लम्हे ये फरमाया है कि आखिरी रोजे छोड़ दो ताकि तुहानू अगे रमजान वास्ते कुव्वत ताकत मिल जाए। तो जे 28 या 29 शाबान सोमवार जुमेरात हो तो फिर रोज़ा रखांगे नहीं भाई, ये तो आखिर ते तोड़ हो गया कि ना मुकम्मल। इस तरह ही नबी करीम ने रोज़े रखे ने। तो उम्मे सलमा ने फरमाया है कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं असां इस महीने तो अलावा किसी महीने में मुकम्मल महीने के रोजे रखदिया नहीं देखा, जिन्हें इस महीने में रखते सन। वो सूरत यही है जिहड़ी मैं अर्ज कर चुका। तो मेरे भाइयों, मैं इस वास्ते अर्ज करना चाहना हूँ, अल्लाह के प्यारे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस महीने शाबान की वजह तो कोई खास इबादत मुकर्रर नहीं फरमाई, कोई खास इबादत मुकर्रर नहीं फरमाई। ये इन्हां मौलवियां दियां अपनियां बातां ने। खाण पीण वास्ते चिरागां कीतियां ने, मसाजिद संवारियां ने, बड़ियां बड़ियां लैटिंगां हो रही ने, जलसे हो रहे हैं, चंदा इकट्ठा हो रहा है। मेरे भाइयों, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बात नहीं फरमाई। रह गई गल कि रब गुनाह माफ करता है। बनो कलब दियां बकरियां या भेड़ां दे जिस्म ते जिन्ने वाल ने, मैं ये सवाल करना मेरे भाइयों, जेड़े लोग माफ़ी मंगते ने इस रात तो अलावा, रब उन्होंने माफ करता है कि नहीं मानता? क्या तुसी इंतजार इस बात तक करोगे कि 15 शाबान आवेगी तो रब माफ करेगा? क्यों भाई?
قرآن کہندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ جدوں بھی بندہ میرے وال آئے، نہ دن دا ٹائم مقرر ہے، نہ رات دا ٹائم مقرر ہے، نہ کوئی جگہ مقرر ہے، نہ کوئی مسجد مقرر ہے، نہ کوئی مولوی دا وسیلہ، نہ مولوی دا وسیلہ، نہ مسجد دا وسیلہ، نہ بیت اللہ دا وسیلہ۔ جدو جنہیں توبہ کرنی ہے، معافی منگنی ہے، وہ دے دل وچ جنگل وچ بھی خیال آ جائے تے 100 قاتل دے بندے نو بھی رب معاف کر دیندا ہے۔ کیوں بھائی گل دی سمجھ آئی ہے؟ انہیں کتے کہڑے مولوی دا وسیلہ؟ مولوی تے آکھیا دی تیری کو نہیں ہونی، جا تو کون ہے، تو اینے قتل کیتے نے، تو بخشیا جائے گا؟ مولوی نو رب نے بخا دیتا، لے تو مان کرنا ہے اپنی عبادت دا، اور جدو یہ توبہ کرن تے آ جائے تے پھر رب معاف۔ بیت اللہ دی ضرورت نہیں توبہ واسطے، عبادت دی ایک الگ گل ہے، مطلب مانا الٹا لے لو۔ توبہ واسطے بیت اللہ دی ضرورت، مسجد دی ضرورت، مولوی دی ضرورت، کسے دی ضرورت نہیں وسیلے دی۔ توبہ دا ایک اصول ہے، جدوں بھی بندہ جس وقت بھی توبہ کرے، رات اٹھ کے رب کو رات بھی نہیں، جدوں خیال آ جائے دن وقت۔ قرآن کہندا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ جدوں بھی مینوں پکارے، دنے پکارے، راتی پکارے، اوہ حضرات لیٹ کے پکارے، بہ کے پکارے، جنگل وچ پکارے، سواری تے پکارے، انہوں کوئی جتھیاں دی ضرورت نہیں تے وسیلیاں دی ضرورت نہیں، وہ تے آپ اعلان کرتا ہے تے انتظار وچ کدو بندہ میرے وال اپنا منہ موڑدا ہے، اعلان کرتا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، لا الہ الا اللہ۔ کتے جا رہا؟ میں اجمیر جا رہا، میں گولڑے جا رہا، میں سلطان باؤ جا رہا، میں دادا صاحب جا رہا ہاں، میں گجرات جا رہا ہاں، میں فلانی کدے واسطے رب نو سنان واسطے کہندا نہیں نہیں، رب نو سنان واسطے انہاں درباراں مزاراں مولویاں مسجداں دی ضرورت نہیں، آجا منگ لائے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، لا الہ الا اللہ۔ میرے ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے چوکیدار بھی اتے بٹھایا نہیں، صد مارتے وے خزما بندیا لا الہ نحن اقرب الیہ من حبل الورید۔ وہ شاہ راگ تو میں مولوی آندا جی یہ وسیلے دے قائل نہیں، یہ وسیلے دے قائل نہیں، کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑ ہے۔ میں کہا بھئی ساڈے ہاں کوٹھیاں نو پوڑیاں لگ جانے کہ نہیں بھئی؟ اسی کوٹھے تے چڑھوا تے پوڑیاں لانے، اسی کدوں پوڑی دا انکار کرنے ہیں؟ اسی وسیلے دا بھی انکار نہیں کرتے، اللہ دی قسم وسیلے دا اسی انکار۔ آواز دور پہنچان واسطے سپیکر وسیلہ ایسا لایا ہے کہ نہیں بھائی؟ ہوا واسطے پکھا وسیلہ لایا ہے کہ نہیں؟ پوڑیاں سے مکان تے چڑھانے ہاں، اے وسیلہ ہے، اسی انکار نہیں کرتے۔ مولوی کہندا ہے نہیں، جدو میں کہنا رب تیری شاہ رگ تو بھی نیڑے وے، مکان اچا ہے وہ تے چڑھیا نہیں جاندہ، پوڑی لانی پے گی، رب تیری شاہ رگ تو بھی نیڑے وے، تے پھر مولوی دے گلے نال پوڑی لا کے بندہ اتے چڑھ جائے نا، کیوں بھائی؟
بھائی اسی وسیلے کا انکار نہیں کرتے، ایویں مولوی الزام لاتا ہے۔ روٹی کھانا وسیلہ ہے، پانی پینا وسیلہ ہے، عالم کو سیکھنا وسیلہ ہے۔ عالم اسی کیڑی شے دا انکار کرنے ہاں؟ جہاں انکار کرنے ہاں وہ وسیلہ نہیں، جہاں وسیلہ ہے وہ انکار ہی نہیں کرتے۔ اللہ دی قسم اسی وسیلے دا انکار نہیں کرتے۔ جنوں اے کہندے نے وہ وسیلہ نہیں، وہ کیڑا آدھے جی فوت ہویا سنتا بھی ہے تے مشکلوں بھی حل کرتا ہے۔ اس گل نال اسی اختلاف کرنے ہاں۔ زندہ بندہ تے وسیلہ بنتا ہے، ہدایت دا وسیلہ بنتا ہے، تبلیغ دا وسیلہ بنتا ہے، تعلیم دا وسیلہ بنتا ہے، سمجھان دا وسیلہ بنتا ہے۔ اور میں زندہ ہاں، جمعہ میرے مگر پڑھن آئے ہو، فوت ہوئے پیچھے کیوں جمعہ پڑھن جاندے بھائی؟ کیوں بھائی؟ کوئی فوت ہویا آ کے پڑھاتا ہے جمعہ؟ فوت ہوئے دی بیوی اگے کیوں کرتی ہے خامد؟ او دی ضرورت پوری، بچے یتیم کہلا کے زکات دجیاں کو کیوں نہیں دینے؟ جیڑا بچیاں دی ضرورت پوری نہیں کر سکتا دجیاں دی ضرورت کیوں پوری کرے گا بھائی؟ بھائیو جیڑا وسیلہ ہے اسی وہ انکار نہیں کرتے، جہاں انکار کرنے ہاں وسیلہ نہیں۔ گڈی تے بہنے ہاں سفر کرنے واسطے وسیلہ ہے، تے جدو پنچر ہو جائے پھر بدلنے آ کہ نہیں بھائی؟ یہ یعنی فوت ہویا وسیلہ نہیں، ہاں فوت ہوئے دی بات وسیلہ ہے۔ محمد رسول اللہ دی ذات بھی وسیلہ ہے، محمد دی بات بھی وسیلہ۔ کیوں؟ محمد رسول اللہ آئے، ذات منی، پھر بات مننا گے، قیامت تک محمد دی بات وسیلہ ہے۔ جہاں محمد دی بات نو وسیلہ نہیں مانتا میں انہوں مسلمان ہی نہیں مانتا۔ علماء دیاں، مولویاں دیاں، پیران دیاں جہاں باتاں قرآن و حدیث دے مطابق نے انہاں باتاں نو منو، وہ وسیلہ نہیں۔ دیکھیے لوکاں بڑا مشہور کیتا جی یہ ولیاں نو نہیں مانتے۔ بابا جی بلے شاہ نے نا آندے کی نے آئے ہے علم پڑھن شراف نہ ہوواں جڑے ہون اصل کمینے، پتل کدی نہیں سونا ہوندا پاویں جڑیے لال نگینے، شوم کولوں کدی دان نہیں ہوندا۔ دان نو سمجھ دو نا احسان خرچ، شوم کولوں کنجوس، شوم کولوں کدی دان نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے، بوجھے پاویں بھرے نے، دچیاں کنیاں نے، مسجد واسطے اعلان ہوئے تو چپ کر کے نکل جانا ہے۔ شوم کولوں کدی دان نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے، او بھلیا باج توحید نے جنت ملنی پاویں مریے وچ مدینے۔ کون ہے جڑا ولیاں نو نہیں مانتا؟ کون ہے جڑا انہاں دی ہدایت تے عمل نہیں کرتا؟ اللہ دی قسم لوکاں دھوکا دیتا ہے تانوں لوکو۔ ولیاں دا احترام بھی کرنے آ تے اسی کرنے آ، اسی کہنے آ ولیاں دی تعلیم تے عمل کرو، ولیاں دا ادب کرو، احترام کرو، لیکن اینی گل کہنے آ لوکو ولیاں نو پوجو نہیں۔ سجدہ اللہ دی ذات دا حق ہے، کسے قبر تے سجدہ نہیں۔ رکوع اللہ دا حق ہے، کسے اگے چکو نہیں۔ نظر و نیاز اللہ دا حق ہے، کسے ولی دا حق نہیں۔ اطاعت محمد دا حق ہے، عبادت رب دا حق ہے۔ اے گل کرنے ہاں کتھوں کرنے ہاں، کیوں کرنے ہاں؟ ابراہیم علیہ السلام نو اللہ نے آکھیا اے میرے ابراہیم اسلم، میرا مسلمان بندہ بن جا۔ قرآن پڑھنا پہ ویرو، اے میرے ابراہیم میرا مسلمان بندہ بن۔ ہن کدے نوں آکھاں مسلمان بن؟ کیوں بھائی؟ کدے نوں کہو ہاں مسلمان بن، بندہ بن۔ ابراہیم نو اللہ نے فرمایا اسلم، ابراہیم میرا مسلمان بندہ بن جا۔ ابراہیم کی آندے نے اسلم تو لرب العالمین، یا اللہ میں تیرا مسلمان بندہ بن گیا۔ ابراہیم بن گیا، جی بن گیا، کیویں بنیا ہے؟ فرمایا دس ہن اپنا عقیدہ۔ ابراہیم علیہ السلام نو رب فرماندے نے ایسا کہو تاکہ لوکاں نو پتہ لگ جائے کہ مسلمان کون ہوندا ہے۔ قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین
لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ قل ان صلاتی میری نماز، و نسکی تے میری قربانی، و محیایا و مماتی میری زندگی تے موت کدے واسطے؟ اللہ واسطے۔ ہن لوکاں دیاں نمازاں بھی قبراں تے، کیوں بھائی؟ لوکاں دے سجدے بھی قبراں تے، لوکاں دی نظر و نیاز بھی قبراں تے، غیراں واسطے۔ حضرات اسی اختلاف ولیانہ نہیں کرتے، اللہ دی قسم انہاں دا احترام کرنے ہاں، شیخ عبدالقادر جیلانی دا احترام کرنے ہاں، پر کی کہنے ہاں اوہ 11ویں نہ انہاں دے نا دی دیو، اے اللہ دے نا دی نظر و نیاز ہوندی ہے۔ شیخ عبدالقادر جیلانی واسطے دعا کرو، اسی بھی کرنے ہاں۔ اللہ دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے، شیخ عبدالقادر جیلانی دی کتاب غنیۃ الطالبین اٹھا کے ویکھ لو۔ شیخ عبدالقادر جیلانی نماز وچ رفع یدین بھی کرتا ہے، نماز وچ فاتحہ بھی پڑھتا ہے، آمین بھی اچھی کہندا ہے۔ او عبدالقادر جیلانی دی نماز دیکھ لو، جے نماز اہل حدیث والی ہوئے تے اہل حدیث والی نماز پڑھ لے، جے تیرے والی ہوئے تے میں تیرے والی پڑھ لاں گا۔ کون اختلاف کرتا ہے؟ دیانتداری نہ بہو، چار بندے بہو، مولوی نو آکھو ادب نال استاد جی، پیر جی، مرشد جی۔ عثمانی صاحب نے اج گل کہی ہے، تسی کی کہندے ہو؟ کیا پیر عبدالقادر جیلانی واقعی رفع یدین کردے سن؟ اے مولانا طاہر القادری صاحب، بڑے ادب نال نہ لاں گا، سارے ملک دے سیاست دان نے، شیخ الاسلام لوگ انہاں نو کہندے نے۔ انہاں دا کلپ اج بھی سن لو یوٹیوب دے اوتے، رفع یدین دا مسئلہ کڈ کے نا، رفع یدین طاہر القادری صاحب دا نام لکھو، تانوں زبانی لائیو نظر آ جائے گا۔ آندے کی نے؟ رفع یدین نبی نے کیتا ہے، رفع یدین نبی نے، امام بخاری نے، امام بخاری نے، امام مسلم نے، امام ترمذی نے، امام نسائی نے، ابن ماجہ نے، شیخ عبدالقادر، سارے نے کیتا ہے، جنت وچ جان گے، پر میں نہیں کردا۔ میں ہن میں پوچھنا جو شیخ الحدیث ہے، شیخ الاسلام ہے، علامہ ہے، عالم ہے، میں انہاں دے منن والے ہاں کہ رب دا واسطہ دے کے سوال کرنا ہو میرے ویرو۔ ہن سوچو اے جو کہہ رہے نے نبی کیتا ہے، بخاری کیتا ہے، مسلم کیتا ہے، ترمذی کیتا ہے، نسائی کیتا ہے، ابن ماجہ کیتا، شیخ عبدالقادر جیلانی نے کیتا ہے، ہن طاہر القادری دی کوئی حیثیت ہے انہاں دے مقابلے وچ؟ پھر مینوں یہ دسو جدو یہ ہن تک کرتے آئے نے، سیاستہ والے کرتے، شیخ عبدالقادر جیلانی بھی کرتے آئے، سارے امام کرتے آئے، تو پھر منسوخ کدن ہوئی سی جی؟ چھڈی کدن نے؟ میرے ویرو یہ کوئی سب تو بڑا وعدہ ہے اس ممبر تے محراب دا، میں اللہ دی قسم کدی کسے پارٹی دی گل نہیں کہتے۔ میرے نزدیک بھاویں اہل حدیث ہوے، بریلوی ہوے، دیوبندی ہوے، عالم مقرر خطیب باپ دی حیثیت رکھدا ہے، وہ دے سامنے سارے سامعین اولاد دی حیثیت رکھدے نے، انہوں کسے نہ رعائی نہیں کرنی چاہیے، وہ دا حق دیانتداری نال جویں باپ ساری اولاد نو ایک جیسی سمجھدا ہے، ایویں اے بھی سارے نو ایک جیسا سمجھے۔ اہل حدیث صدا لینا نجات نہیں جے ہونی، اہل سنت صدا لینا نجات نہیں جے ہونی، مسلمان مومن عاشق محب صدا لینا نجات نہیں ہونی۔ نجات کدو ہونی ہے؟ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن چکائی ہو۔ آئے ایمان، میں رفع یدین کیوں کرنا؟ میرے سونے محمد نے کی تھی صلی اللہ علیہ وسلم، انہاں دی محبت اچھی آمین کیوں کہنا؟ سونے محمد نے کہی، انہاں دی محبت انہاں دی اطاعت وچ ہاتھ سینے تے کیوں بننا؟ میرے سونے محمد نے بننے صلی اللہ علیہ وسلم۔ ایک یا کہندے دلیل دیو، اچھا میرے ویر تو مینوں جو دلیل پوچھنا سینے تے ہاتھ بنن دی، حدیث کوئی نہیں، حدیث کوئی نہیں، تیرے گھر میری ماں بہن، تیری بیوی،
میری بیٹی تیری بھن میری بھن، تیرے گھر وچ تیری بیوی ہاتھ سینے تے بننے، تیری ماں بننے، تیری بیٹی بننے، تیری بھن بننے، کدی انہوں نے بھی آ کے سینے تے ہاتھ بننے دی حدیث کوئی نہیں، کیوں بن دیو؟ کیوں بھی گل سمجھ آئی جائے؟ کیا مردہ تے عورتوں کا دین وکھرا ہے؟ جے فرق نبی نے کیتا ہے چلو میں بھی مان لینا، قرآن ہاتھ وچ ہے، تانوں یقین دلان واسطے دنیا دا کوئی مولوی اے فرق کرتا ہے کہ نبی نے فرمایا ہوئے عورتاں ہاتھ سینے تے بنن تے مرد تھلے بنن، جے نبی نے فرق کیتا ہے تے اللہ دی قسم میں منن واسطے تیار ہاں، تے جے نبی نے فرق نہیں کیتا تے تانوں یہ کہاں گا کہ مولوی دی تقسیم تو بچ جاؤ۔ جے سمجھتے ہو دلیل کوئی نہیں، چلو میں یہ گل کرنا، میں بحث نہیں کرتا، میں کہنا اگر کہندے ہو دلیل کوئی نہیں سینے تے ہاتھ بنن دی تو انہاں نوں روک لو، کیوں بھائی؟ تے جے ہے تو پھر تسی آپ بھی بن لو، کوئی اختلاف نہیں، کوئی جھگڑا نہیں، اسی جو کم کرنے ہاں پیر نال پیر ملانے ہاں، صحیح بخاری عرض کرنے ہاں، جاؤ حضرت انس فرماندے نے اللہ دے رسول نماز نیتن تو پہلا حکم کرتے سن، مل جاؤ پیراں نال پیر ملا لو، سوراخ بند کر لو۔ حضرت انس فرماندے نے اسی اس طرح مل جاتے سا کہ موڈے نال موڈا تے گٹے نال گٹا ساڈا ملدا ہوندا سی۔ قرآن کہندا ہے کانہم بنیان مرصوصہ، چونا گچ دیوار دی طرح کھڑے ہو جاؤ، شیطان وچوں لگ نہ سکے۔ کئی بڑے دانشور دنا پڑھے لکھے وہ جی لتاں دے تھلیوں نہیں لگ سکتا، تھوڑی جگہ ہے، تیرے پیو دے سامنے تے ذرا کچھ چکیا نہیں سی تے تیریاں لتاں تھلوں لگدا پیا، ایڈا تو سیانا۔ تو میرے ویرو ہر عمل او کرو جیڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے، ساڈا ہر عمل نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہے۔ اے جڑا لوکاں نے بنایا نا اس رات نو فضیلت حلوہ پوڑی تے بڑا لمبا چوڑا خرچ اخراج تے کھان پین دا، یہ مولویاں دی رات ہے، اسلام دی رات نہیں۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں سب نو دین اسلام نو سمجھ کے عمل دی توفیق عنایت فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔